أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل جزاء الإحسان إلا الإحسان؟ فبأي آلاء ربكما تكذبان؟ قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ہر قسم کی تعریف صرف اور صرف اللہ دی ذات واسطے اور انگنت درود و سلام سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے. عزیز ساتھیو، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں کو واز کردے، کوئی خطبہ ارشاد فرماندے، عام جمعے تو ہٹ کے بھی سب تو پہلا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دی حمد و ثنا بیان کر دے، اللہ دی تعریف بیان کر دے. اس تو بعد نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کو صحابہ کرام نو واز کر دے. اور نبی علیہ السلام آپ دی نبوت دی زندگی دا ہر خطبہ، جمعے دا ہر خطبہ، اس خطبے دے اندر اللہ دے سونے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم اے ہوئی مسنون خطبہ پڑھ دے جڑا میں پڑھے ہے. مسنون خطبہ پڑھ دے، اللہ دی تعریف کر دے، اللہ دی حمد و ثنا بیان کر دے. اس تو بعد اللہ دے سونے رسول واز کر دے. وہ واز 10 منٹ دا ہوندا، ادھے گھنٹے دا ہوندا. پھر نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بیٹھ جاندے. تھوڑی دیر اللہ دے نبی ممبر تے بیٹھ کے پھر آپ کھڑے ہوندے، پھر خطبہ ارشاد فرماندے، پھر ایک دو حدیث بیان کر دے، پھر آپ نماز پڑھ دے. یہ طریقہ ہے جمعے دا. اللہ دے سونے رسول دا مختلف احادیث۔ 20 دے وچوں یہ حوالے موجود نے، ملتے نے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام آپ دی نبوت دی زندگی دا ہر خطبہ، جمعے دا ہر خطبہ، اس خطبے دے اندر اللہ دے سونے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی تعریف بیان کر دے، اللہ دی حمد و ثنا بیان کر دے۔ اس تو بعد اللہ دے سونے رسول واز کر دے.
اور جنہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی نماز، آپ دا جہاد، آپ دا روزہ، آپ دا قیام، صوم و صلات، گھر دی نماز، آپ دے وضو کرن دا طریقہ، آپ دے جہاد دے دستے تیار کرن دا طریقہ نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نے بیان کیتے نے۔ پھر انہاں جس طرح نبی پاک دی پوری زندگی ایک ایک لمحہ نقل کر کے اور امت تک پہنچا دیتا ہے اور انہاں پہنچان دا حق ادا کر دیتا ہے، جس طرح نبی علیہ الصلوۃ والسلام نے خطبہ حجۃ الوداع دے موقع تے فرمایا سی، میرے صحابہ کیا میں دین پہنچا دیتا ہے؟ جیڑی اللہ دی امانت سی دین، کیا میں تواڈے تک پہنچا دیتا ہے؟ تسی گواہ ہو۔ صحابہ کرام نے فرمایا کہ اللہ دے نبی جی تسی دین پہنچایا نہیں بلکہ دین پہنچان دا حق ادا کر دیتا ہے، اسی اس بات دے گواہ ہوں۔ حالانکہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے گواہ اللہ دی ذات ہے، لیکن صحابہ کرام بیان کر لگے اللہ دے نبی جی اسی گواہ ہوں۔ اور پوری امت گواہ ہے اس بات دی کہ اللہ دے سونے رسول دا ایک ایک قول، نبی پاک دی زندگی دا ایک ایک لمحہ، ایک ایک گھڑی، جو جو آپ نے زندگی دے اندر کیتا، جس طرح آپ نے زندگی گزاری، نبی پاک دے منن والے ہیں، پھر اس تو بعد صحابہ کرام تو بعد کتاباں لکھن والے ہیں، ہر چیز صحیح سلامت محفوظ کر کے اج ساڈے کول پہنچا دیتی ہے، اسی اس بات دے گواہ ہوں۔ نبی علیہ الصلوۃ والسلام مکہ چھوڑیا، مدینہ طیبہ آئے۔ مدینہ دے اندر تمہیں پتہ ہے منافقین دی جڑی جماعت سی وہ زیادہ سی، یہودی بھی کثرت دے نال سن۔ بعد وچ پھر یہودیاں نو مدینے تو کڈ دتا گیا، مدینہ یہودیاں تو پاک کر دیتا۔ ایک بندہ ہے اجے مسلمان نہیں ہوئے، نام انہاں دا زید بن سہنا، زید بن سونا بھی آندے نے، زید بن سہنا رضی اللہ تعالیٰ عنہ، اجے مسلمان نہیں ہوئے، لیکن یہودیاں دے بہت بڑے عالم سن، بڑا نام سی انہاں دا، اپنے مذہب دے اندر اپنی کتاب دی بڑی مہارت سی انہاں نو، اپنے دین تے بڑا عبور سی۔ زید بن سہنا کہن لگے میں اپنی کتاباں دے اندر، اپنے صحیفیاں، اپنی کتاباں دے اندر آخری نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں صفتاں سنیاں سن، نشانیاں پڑھیاں سن، لیکن میں خیال کرنا سا کہ ایک وقت آئے گا، ایک ٹائم آئے گا کہ میں وہ نشانیاں یہ محمد بن عبداللہ دے اندر ویکھنیاں نے تو پھر کلمہ پڑھنا ہے۔ دو نشانیاں بیان کرتے ہیں، جہدے وچوں ایک نشانی کیڑی ہے کہ اللہ دے نبی جڑے آخری یوم دے انہاں دی نشانی یہ ہوئے گی تسی جنہ مرضی انہاں دے نال گرم لہجے دے اندر اور گرم گفتگو انہاں دے نال کرو، جنی تسی نعوذ باللہ بدتمیزی کرو گے انہاں اخلاق اندر پیغمبر زیادہ ہوئے گا۔ مجلس لگی اللہ دے نبی دی، سیدنا زید بن سہنا رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ میں چلا گیا مجلس دے اندر ٹر گیا، ایک بندہ آیا نبی پاک دے کول کہنے لگا یا رسول اللہ میرے کچھ قبیلے دے لوگ مسلمان ہوئے نے، کلمہ پڑھے انہوں نے، تو کلمہ پڑھان تو پہلا میں انہوں نے دو گلاں کیتیاں سن، گفتگو کیتی سی، دو گلاں کیتیاں سن، انہاں گلاں دے اندر آ کے انہاں کلمہ پڑھے۔ پہلی گل ہے وے تسی کلمہ پڑھو اللہ تھوڑے پچھلے گناہ معاف کر دے گا تے جنت الفردوس دا داخلہ اللہ عطا کر دے گا، بچ جاؤ گے جہنم دے کولوں بچ جاؤ گے۔ دوسری گل یہ کیتی سی کہ کلمہ پڑھ لو دنیا تے اللہ تمہیں عزت عطا فرما دے گا، بھکھیاں نہیں مرن دے گا، اسلام اندر آ جاؤ۔ اللہ دے نبی جو نے کلمہ پڑھ لیا مسلمان ہو گئے نے۔
ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੁਣ ਕਹਿ ਸਾਲੀ ਪੈ ਗਈ ਹੈ, ਅਨਾਜ ਖਤਮ ਹੋ ਗਿਆ, ਲੋਕ ਭੁੱਖੇ ਮਰਦੇ ਪਏ ਨੇ। ਮੈਨੂੰ ਖਤਰਾ ਇਸ ਗੱਲ ਦਾ ਹੈ ਕਿਧਰੇ ਉਹ ਦੀਨ ਤੋਂ ਫਿਰ ਨਾ ਜਾਣ ਕਿ ਤੂੰ ਸਾਡੇ ਨਾਲ ਗੱਲ ਕੀਤੀ ਸੀ ਕਿ ਜਦੋਂ ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਏ ਭੁੱਖੇ ਨਹੀਂ ਮਰਾਂਗੇ, ਹੁਣ ਕਹਿ ਸਾਲੀ ਪੈ ਗਈ ਹੈ, ਅਨਾਜ ਖਤਮ ਹੋ ਗਿਆ, ਲਿਹਾਜ਼ਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਕੁਝ ਮਾਲ ਦਿੱਤਾ ਜਾਏ, ਕੁਝ ਅਨਾਜ, ਕੋਈ ਗੰਦਮ, ਕੋਈ ਜੌਆਂ ਦਾ ਆਟਾ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਜਾਏ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਦਿੱਤਾ ਜਾਏ। ਖਤਰਾ ਇਸ ਗੱਲ ਦਾ ਕਿ ਉਹ ਕਲਮਾ ਨਾ ਛੱਡ ਦੇਣ, ਦੀਨ ਛੱਡ ਕੇ ਮੁਰਤਦ ਨਾ ਹੋ ਜਾਣ। نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کی طرف دیکھا اور کیا علی جاؤ مال غنیمت دے وچوں کچھ مال لے کے آؤ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی صلی اللہ علیہ وسلم نے ویندے پے نے اور ویندیاں تاثر اشارہ اے دیتا کہ اللہ کے نبی جی مال غنیمت تے خالی ہے، کچھ بھی نہیں ہے وچ۔ نبی علیہ السلام سمجھ گئے کہ مال غنیمت اندر کھ بھی نہیں ہے، خاموش رہے۔ ہن زید بن ثانہ جڑے حدیث بیان کرتے پے نے کول ہی بیٹھے نے، فرماندے نے اگر تسی مناسب سمجھو، اگر تسی مناسب سمجھو تو کچھ پیسے میں تانوں بطور ادھار دے دینا وا، ادھار پیسے لے لو تے انہاں نوں دے دو تے جڑے ٹائم تے تسی مجھے پیسے واپس کرنے نے اس ٹائم تے فلاں باغ دیاں کھجوراں مینوں دے دیا جے، انہاں پیسیاں دیاں۔ معاہدہ ہو گیا۔ نبی اسلام نے اتنے گل کہی ایک، اللہ کے نبی نے فرمایا کھجوراں تینوں مل جان گیاں جننے تیرے پیسے نے فلاں ٹائم تے تیرے وعدے تے، کھجوراں تینوں مل جان گیاں، تو لہٰذا اس باغ دی شرط نہ رکھ کے تینوں اس باغ چوں کھجورا دواں گا۔ ہن محدثین نے اتنے ایک بات کہی ہے، وہ بات کی ہے کچھ نہ دین نے اصول دسے نے، کاروبار کرن دے، دکان چلان دے، پلاٹ خریدن دے، پلاٹ ویچن دے، کوئی بیانہ دین دے اصول نے، کوئی اسلام دے اندر کوئی دین نے گلاں دسیاں نے۔ خالی نماز سنت دے مطابق پڑھنا اے دین نہیں۔ ناپ تول دا طریقہ، منڈی دے اندر تجارت، لین دین، کاروبار، سارے معاملات دین نے دسے نے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، دین تے مکمل ہو چکے ہیں۔ لہذا وہ نے دنیا داری بھی ویکھنی پیندی ہے نا، پھر نال اکثر گل سننے چ آندی ہے اور کرنے اسی ویکھو جی دنیا داری بھی نال ہی ہے نا، نہیں، دنیا دین دے اندر ہے، دنیا دین دے اندر ہے۔ اور صحابہ کرام بھی دنیا دار سن، ایڈے ایڈے دنیا دار سن، اینے نے دنیا دار سن۔ اج دا 100 بندہ مال در کٹھا کیتا جائے ایک صحابی دے کول اس تو زیادہ مال ہوندا سی، اینے نے امیر ترین صحابہ کرام سن، لیکن دین دے تابع سن، دین دے اندر رہ کے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کھجوراں تینوں مل جان گیاں، لہٰذا یہ شرط نہ طے کر کے فلاں باغ دیا کھجوراں تینوں ملن دیاں۔ وہ دی وجہ کی سی؟ محدثین نے اتھے ایک قول اخذ کیتا ہے، محدثین نے لکھے ہے کہ جدوں تسی کسی نال سودا طے کرتے ہو نا تے او دی اصل موجود نہیں، او مارز وجود دے اندر وہ چیز نہیں آئی، اس تو پہلوں ریٹ نہ کرو۔ جدوں وہ چیز موجود ہوئے تھوڑے علم اندر ہوئے پھر ریٹ طے کر لو، بہرحال ایک الگ موضوع ہے۔ گل طے ہو گئی، نبی پاک نے پیسے دے لے، وہ جڑا بندہ لین آیا سی انہوں نے پیسے دے دے، بندہ چلا گیا۔ ہن وقت تو پہلا ہجے ٹائم نہیں آیا، وقت تو پہلا وہ بندہ پیسے لین آ گیا، زید بن ثانہ یہودیاں دا عالم جن کی گل شروع ہوئی ہے، یہودیاں دا عالم وقت تو پہلا پیسے لین آ گیا۔ ہاں جی محمد بن عبداللہ پیسے دو۔ نبی اسلام نے فرمایا تیرا اجے وعدے ہی نہیں آیا، تو اپنے ٹائم تو پہلو ہی آ گیا، اپنے وعدے تو پہلو ہی آ گئے۔ ہن یہ الفاظ بڑے سخت نے، ایک تے آیا وقت تو پہلا ہے، وعدے تو پہلا، اگلی بات بڑی سخت کرتا پہ آندا ہے محمد بن عبداللہ گل سن،
ਤੁਹਾਡਾ ਜਿਹੜਾ ਖਾਨਦਾਨ ਹੈ ਨਾ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਦਾ ਖਾਨਦਾਨ ਹੈ, ਤੁਸੀਂ ਪੈਸੇ ਲੈ ਲੈਂਦੇ ਹੋ ਲੇਕਿਨ ਵਾਅਦੇ ਤੇ ਪੂਰਾ ਨਹੀਂ ਉਤਰਦੇ। ਤੇਰੇ ਵੱਡੇ ਵਡੇਰੇ ਵੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਕਰਦੇ ਨੇ। ਇਹ ਹਦੀਸ ਦੇ ਅਲਫਾਜ਼ 'ਚ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਸੁਣਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਆਪ ਖਾਮੋਸ਼ ਨੇ। ਕੋਲ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੂ ਖੜੇ ਸਨ। ਗੁੱਸਾ ਚੜਿਆ, ਤਲਵਾਰ ਮਿਆਨ ਚੋਂ ਬਸ ਹੱਥ ਅੰਦਰ ਹੈ। ਅਨ ਕਰੀਬ ਹੈ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਜੀ ਇਸ਼ਾਰਾ ਦੇਵੋ, ਇਸ ਬੇਈਮਾਨ ਦੀ ਧੌਣ ਲਾ ਦੇਵਾਂ, ਇਹਦੀ ਗਰਦਨ। हज़रत उमर के दिल अंदर एहतराम किन्ना है अल्लाह के नबी मुहम्मद रसूलुल्लाह दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी इस्लाम ने फरमाया उमर नहीं, एक असी इहदा कर्जा देना है, वो पैसे लैन वास्ते आया है। हालांकि उन्हें गुफ्तगू नाजेबा की है, खानदान नूं पुणिया उन्हें, वो बदतमीजी करता पे है, लेकिन हाँ असा इहदा कर्जा देना है, असा इहदे पैसे देने ने, भावें वक्त तो पहला आ गया है। तेनू चाहिदा सी, ये अल्फाज सुने अल्लाह दे नबी दे, तेनू चाहिदा सी कि तू एदी सैड मारदा कि अल्लाह दे नबी जी दवो पैसे, ओदे पैसे देने ने, लेकिन तू ओदी सैड नहीं मारी, मेरी गल कीती है। उमर तेनू तवान पाना वा जा माले गनीमत दे अंदर एदियां जेड़े पैसे सन ओदे इवज खजूरां भी दे, और 50 किलो खजूरां तवान तू अपने कोलों दे, जेड़ी तू एदे नाल बदतमीजी कीती है। हालांकि बदतमीजी कोई भी नहीं है, गलत वो गलत करता पाया सी। हज़रत उमर जैद बिन साना दे नाल गए अंदर, माल इकट्ठा करते पे ने, जिहड़ा देना सी खजूरां तोलते पे ने। ते जैद बिन साना कहन लगा उमर मैनू पहचानी? उन्हें कहा नहीं। उन्हें कहा मैं जैद बिन साना यहूदी हो, तू तो बड़ा बड़ा आलम है। हज़रत उमर बिन खताब ने जैद बिन साना नूं वेखिया ना सी, लेकिन ना सुनिया सी। मिसाल के तौर पर असी किसी का नाम सुनने हुण बड़े आलम ऐसे ने कि जिन्हां दा नाम मैं सुनिया मेरे इलम अंदर ने, उन्हां दी किताबां, उन्हां दा दीन दा कम करना वो मेरे ज़हन अंदर ने, उन्हां दी गुफ्तगू भी मेरे ज़हन अंदर है, लेकिन उन्हां नूं वेखिया नहीं मैं। इसी तरह ही हज़रत उमर बिन खताब को बंदा कहने लगा पहचाने ही है? उन्हें कहा नहीं। वो कहने लगा मैं जैद बिन साना यहूदियों का आलम। उन्हें कहा तू तो बहुत बड़ा आलम है। हज़रत उमर फरमान लगे तू तो बड़ा बड़ा आलम है, तो तू एडी नापसंदीदा गुफ्तगू अल्लाह के सोहने नबी नाल क्यों की थी है? तो हज़रत उमर को कहने लगा अगली गल दस, तू तेनू जड़ा 50 किलो का तवान पे है, अल्लाह के नबी ने कहा 50 किलो खजूरा अपने कोलों दे, तेनू सजा है। ये बारे की तरह की ख्याल है? हज़रत उमर के अल्फाज भी बड़े प्यारे, फरमाया मैनू मेरी बदतमीजी की सजा मिली है, जिहड़ी मैं बोलिया सा, जिहड़ी मैं गुफ्तगू की सी। हज़रत उमर कहने लगे तेरा की ख्याल है, मैं अल्लाह के नबी के खिलाफ बोलांगा कि नबी पाक ने मैनू चटी पाती है 50 किलो खजूरां दी? नहीं, मुहम्मद रसूलुल्लाह जिथे बिठा देन उथे बह जाना है, जिथे खिलार देन उथे खलो जाना है, जो दस दिन वो हक है, जो दे देन वो हक है। तो जैद बिन साना कहन लगे मैं अपन किताबां के अंदर पढ़िया सी कि मुहम्मद रसूलुल्लाह अल्लाह के आखिरी नबी होंगे, आसमानी नाम अहमद होएगा, ज़मीनी नाम मुहम्मद होएगा। अज मैं अपन अखां नाल मुशाहदा कर लिया और निशानी वेख लीए कि पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ते एहसान करो, पैगंबर ते नेकी करोगे, पैगंबर की ज़ात ते तुसी तौहीन करोगे, पैगंबर की ज़ात के बारे नाजेबा अल्फाज बोलोगे, सख्त और तलख गल्लां करोगे। जिन्ना तुसी तलख बोलोगे मुहम्मद रसूलुल्लाह उन्ना मिठा बोलणगे। अल्लाह के नबी को गए, नबी पाक को गए जैद बिन साना, नबी पाक को कहने लगे या रसूलल्लाह मैं थोड़ियां निशानियां वेखियां सन अपनी किताब के अंदर, मैं तो यहूदियों का आलम है बड़ा बड़ा, जानते सन अल्लाह के नबी भी, लिहाजा थोड़ियां निशानियां वेखियां सन, निशानियां का मुशाहदा करना सी। जिवें सलमान फारसी फारस तो चलिया, आलमा के कोलों सुनता आया कि एक आए दा नबी ओदियां निशानियां होणगियां, निशानियां पूरियां होईयां, बाद चो कलमा पढ़िया मुसलमान होए। इसी तरह ही जैद बिन साना ने यह निशानी वेखी सी कि पैगंबर ते एहसान करो, एहसान का बदला दुगना अल्लाह के नबी अदा करते हैं। दूसरी बात है वे पैगंबर के बारे तुसी नाजेबा अल्फाज बोलोगे,
جنہ سخت بولو گے اللہ دے نبی اونا نرم بولن گے. اللہ دے نبی جی مینوں کلمہ پڑھاؤ میں مسلمان ہونا چاہنا وا. کلمہ پڑھ لیا. زید بن سہنہ رضی اللہ تعالیٰ عنہ پہلے مشرک یہودی سی، انہاں دے عالم سن، نشانیاں ویکھیاں اللہ دے نبی محمد رسول اللہ دیاں، کلمہ پڑھیا مسلمان ہو گئے. اے انی کو حدیث ہے اللہ دے سونے رسول دی، انی کو حدیث دا ٹکڑا ہے جڑا میں بیان کیتا ہے. یہ دے اندر پہلی گل ہے کہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے او دے کولوں قرض لیا. اس قرض نو پیغمبر نے بطور احسان سمجھیا کہ انہیں میرے تے احسان کیتا ہے، انہیں میرے تے نیکی کیتی ہے. اور قرآن بھی متعدد بار قرآن مجید دے اندر اس بات دا اعلان کرتا ہے نیکی دا بدلہ نیکی ہے. آدھے نیکی پٹھی پہ گئی ہے. کئی دفعہ نا الفاظ سنی دے نیکی تو یاد رکھیا جے نیکی اس وقت پٹھی پہندی ہے کہ جدو نیکی دا بدلہ سی انسان دے کولوں وصول کرنے ہاں. جدو نیکی دا بدلہ اللہ دے کولوں وصول کرن دا ارادہ اور نیت ہوئے پھر اللہ دی قسم نیکی پٹھی پہندی، نیکی پٹھی پہ جائے، نیکی پھر پٹھی نہیں پہندی. اور قرآن مجید اس بات دی نشاندہی اور وضاحت کردہ پہ ہے. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونے اعلان فرما دیو حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان. اور نبی اسلام نے فرمایا، نبی پاک دی حدیث ہے، نبی پاک نے فرمایا لم یشکر الناس، لم یشکر الناس لم یشکر اللہ، کہ جڑا بندہ انساناں دا شکریہ ادا نہیں کرتا اور اللہ رب العزت دا بھی شکریہ ادا کر سکتا نہیں. جس دے اندر یہ جذبہ ہی موجود کوئی نہیں کہ کسی انسان دا شکریہ ادا کرے. اور پتہ ہے اللہ دے سونے رسول صلی اللہ علیہ وسلم تے کوئی بندہ نیکی کردا، کوئی احسان کردا، کوئی اس طرح دا عمل کردا، اللہ دے نبی اس نیکی دے بدلے انہوں بہتر جزا دیندے، نیکی دے بدلے بہترین شکریہ ادا کردے. مثال دے طور تے جنہوں اللہ دے نبی، جڑا بندہ اللہ دے نبی نو کھانا کھلاندا، اللہ دے نبی اس تو بہتر انہوں کھانا کھلاندے. جڑا اللہ دے نبی نو کو تحفہ دیندا، اللہ دے نبی بہترین تحفہ عطا کردے. جڑا بندہ انساناں دا شکریہ ادا نہیں کر سکتا، اللہ دے نبی نے فرمایا ہے وہ اللہ دا شکریہ ادا کر سکتا نہیں. اور اللہ نو اپنی مخلوق دے نال محبت کنی ہے، اپنی مخلوق نال پیار کنا ہے. نبی اسلام نے فرمایا ہے احسان دا بدلہ دیا کرو نیکی دا. اے نبی پاک دی سیرت دا سب نالوں اہم پہلو جے. نبی پاک دی 23 سالہ نبوت اور نبوت تو پہلا جڑے سال گزرے نے، نبی علیہ الصلوۃ 40 سال ہو لے، 63 سالہ زندگی دا نبی پاک دی سیرت دا سب نالوں عظیم، سب نالوں عمدہ، سب نالوں اعلیٰ، سب نالوں بہترین پہلو ہے جے اے جڑا موضوع میں بیان کرنا پیا اللہ دے نبی دی زندگی دا. اور سب نالوں بہترین الفاظ اللہ دے سونے رسول اے فرمایا کرتے سن جدو وہ بندہ احسان کردا، نیکی کردا، اللہ دے نبی فرماندے جزاک اللہ، اے دا بدلہ تینوں اللہ عطا کرے. تے جدو نیکی دا بدلہ اللہ دے ذمے آ جائے، نیکی دا بدلہ اللہ رب العالمین خود عطا کرن، سبحان اللہ. پھر جنوں اللہ نیکی دا بدلہ عطا کرے، جنوں اللہ جزائے خیر، اللہ جزا عطا فرمائے، وہ دے پھر کیا کہنے. نبی اسلام اور صحابہ کرام سفر تے جا رہے نے، سفر تو واپسی تے کچھ جنگاں ہو رہی نے، علاقے فتح ہو رہے نے. ایک جگہ تے پڑاؤ ڈالیا، ایک وڈیری جی ماں ہے، بڑھڑی جی ماں ہے، ہاتھ اندر نہ سوٹی پھڑی ہے تے پوچھنی پئی ہے تہاڈا جڑا امیر ہے، تہاڈا جڑا نبی ہے محمد، میں انہوں ملنا ہے. صحابہ کرام کو نہیں پتہ ہے وڈیری اماں کون ہے، کتوں آئی ہے تے کون ہے. خیر
دسیا گیا اللہ دے نبی نو یا رسول اللہ کہ وڈیری جی میں تمہیں ملنا چاہتی ہے، تھوڑے نال گفتگو کرنا چاہتی ہے۔ نبی اسلام نے فرمایا بلاؤ۔ ہن نبی پاک دے سامنے بیٹھی ہے تے اللہ دے نبی نے پہچانیا نہیں، ہن تعارف کروا رہی ہے، اللہ دے نبی نو اپنا تعارف کروا رہی ہے۔ یا رسول اللہ پہچانے ہیں؟ فرمایا نہیں۔ فرمایا تسی میرے ویر ہو، تسی میرے بھرا ہو، رضائی بھرا ہو تسی میرے، میں حلیمہ سعدیہ دی بیٹی ہاں شیمہ۔ اور نبی پاک نے کنی عزت اور کنا احترام دیتا، نبی اسلام نے چادر اتار کے اپنا کمبل مبارک اتار کے تھلے وچھا دیتا، اتنے پایا بہن نو، ہون گفتگو کرو، ہون بولو۔ پھر ماں شیمہ رضی اللہ تعالیٰ عنہ او پرانیاں گلاں بچپن والیاں شروع کر دیتیاں، میں کھیلتی رہی ہاں، تمہیں چکتی رہی ہاں، تھوڑی پرورش کرتی رہی ہاں، تھوڑی دیکھ بھال کرتی رہی ہاں، تمہیں کھلاندی رہی ہاں، ساریاں گلاں ہو رہی نے۔ صحابہ کرام نظارہ ویندے پے نے، یا رسول اللہ آم جی مائیے، آم جی وڈیری مائیے، تسی تحفے دے کے کل دو، تسی تھلے کپڑا بچھاتا ہے۔ اور جس کپڑے دے متعلق قرآن کہہ رہے ہیں یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا نصفہ وانقص منہ قلیلا یا ایھا المدثر یا ایھا المزمل یا ایھا المدثر۔ نبی پاک نے چادر تھلے بچھا دیتی، کپڑا بچھا دیتا، ساریاں گلاں کر دی پئی ہے۔ اور شاعر نے بڑی پیاری ترجمانی کی تھی، سن وے ویر بدر منیرا میں ہاں تیری پین رضائی، سن وے ویر پیران دے پیرا تے بیٹھیاں وچ کچہری، میں ہاں تیری پین شیمہ تے میں رہیاں تینوں کھلاندی، وے اج تو بن گیا پیر جگاں دا تے پائی شان اچیرا، صحابہ تیرے پکڑ لیاندا قوم قبیلہ میرا۔ اے گل سن کے نبی سہارے، نبی پاک نو او گلاں یاد آ گئیاں، چیتے آ گئیاں گلاں، حلیمہ سعدیہ دے نال بچپن گزارنا رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہا، اور سارا نقشہ اکھاں دے کے آ گیا۔ نبی سہارے اے گل سن کے تے چھم چھم تو روئے، چادر پاک مزمل والی تے شیمہ ہیٹھ وچھائی، صحابہ نے نفرت کی دی اے غیر مذہب دی مائی، کمبل پاک مزمل تائی تے کیوں اس دے ہیٹھ وچھائی، اور نبی کے آنا نفرت کریو، نبی کے آنا نفرت کریو، اے میری بہن رضائی اللہ جے اج ٹور لے آندی۔ نبی پاک نے فرمایا شیمہ نو آزاد کر دیو، جڑے شیمہ دے قبیلے والے نے انہاں نو بھی آزاد کر دیو۔ اللہ دے نبی نے ساریاں نو آزاد کر دیتا، نال تحفے تحائف دے کے بھیجیا۔ نبی پاک دے صحابہ بیان کردے نے جدوں نبی پاک نے ساریاں نو آزاد کرن دا حکم دے دیتا، ساریاں قبیلے والیاں بیک زبان ہو کے کیا اشہد اللہ الہ الا اللہ،
سارے کلمہ پڑھ لیا، حل جزاء الاحسان الا الاحسان۔ اگلی حدیث امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماندے نے جیڑا بندہ نیکی دا اور احسان یاد نہیں رکھدا، جیڑا مشرک ہے، جیڑا بتاں نو پوجدا ہے، قبراں دی تجارت کردے نے، قبراں نو پوجدے نے، جڑے آندے نے او بھی داتا ہے، او بھی مشکل کشا ہے، او بھی رب ہے، او بھی رب ہے، انہاں نو اپنے رب دے احسان یاد نہیں۔ جدو انسان نو رب دا احسان یاد نہیں ہوندا ادو بندہ کی بنتا ہے؟ مشرک۔ جدو انسان نو محمد الرسول اللہ دا احسان یاد نہیں ہوندا ادو بندہ بنتا ہے بدعتی۔ جنہوں پتہ ہوئے کہ میرا خالق میرا مالک رب دے احسان رب دیاں نعمتاں، وہ پھر بندہ اپنے رب دے نال شرک کردا نہیں۔ جدو بندہ احسان فراموش ہوتا ادو بنتا ہے مشرک۔ کدا؟ رب دا۔ جدو بندہ سنت تو دور ہوتا ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی احسان نو نہیں سمجھدا اور ذہن اندر نہیں لیاندا ادو بندہ بنتا ہے بدعتی۔ مشرک نے رب دے احسان نو نہیں پہچانیا، بدعتی نے محمد رسول اللہ دے احسان نو نہیں پہچانیا۔ تو جنہیں پہچانے ہیں اللہ دے احسان نو پھر تون تے لگ سکتی ہے، اکھاں دے اندر گرم سلائیاں دا داخل ہونا تے ممکن ہے، لیکن غیر اللہ دے سامنے سر نو جھکانا گوارا نہیں۔ جدو بندہ احسان فراموش ہوتا ہے پھر بندہ مشرک بن جاتا ہے، اللہ دے احسان نو بھلا دیتا ہے، محمد رسول اللہ دی 23 سالہ محنت نو بھلا دیتا ہے۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماندے نے میں جدو تہجد دی نماز پڑھنا وا، تہجد ادا کرنا وا، ہر روز تہجد دے ٹائم اپنے استاداں واسطے دعاواں کرنا۔ اور نبی پاک نے فرمایا کوئی بندہ تھوڑے تے نیکی کرے نا، تسی نیکی دے بدلے کوئی انہوں اچھی چیز نہیں دے سکتے، کوئی اچھی تحفہ نہیں پیش کر سکتے۔ مثال دے طور تے کوئی بندہ تمہیں سوٹ دینا ہے بوسکی دا یا 5-6 ہزار دا سوٹ دے دینا ہے، تسی انہوں سوٹ نہیں دین جوگے۔ یہ دے متعلق نبی پاک نے کی فرمایا ہے؟ اللہ دے سونے رسول نے فرمایا ہے اگر تسی او دا بدلہ نہیں عطا کر سکتے پھر جنہیں تھوڑے تے احسان کیتا ہے او دے واسطے اینی دعا کرو تھوڑا کلیجہ ٹھر جائے اور تسی مطمئن ہو جاؤ اللہ نے انہوں بدلہ عطا کر دیتا ہے۔ حل جزاء الاحسان الا الاحسان، نیکی دا بدلہ نیکی ہے، احسان دا بدلہ احسان ہے۔ اگر اللہ دے کولوں ارادہ اور نیت کیتی ہوئے کہ میں نیکی ارد کرن دیا ہاں تے بدلہ کدے کول لینا ہے؟ اللہ دے کولوں۔ پھر جس بندے تے نیکی کیتی جائے او دا ذہن ہے ہوئے او محمد رسول اللہ دی بیست نو منن والا بندہ ہے کہ جدے تے احسان کیتا جائے او دی ارادہ اور نیت اور سوچ ہے ہوئے کہ یہ دا بدلہ میں نو عطا کرنا ہے اللہ دی رضا واسطے۔ اگر وہ متعلق بدلہ نہیں کوئی ہو سکتا پھر دعا تے ہے۔ امام احمد بن حنبل فرماتے ہیں میرے 6 استاد نے، 6 استاداں دا نام لے لے کے تہجد دے ٹائم میں دعا کرنا اللہ دے کولوں، اور او دے نالوں ود کے کم ظرف بندہ کیڑا ہو سکتا ہے، او دے نالوں ود کے نامقول بندہ کیڑا اللہ دی زمین تے ہو سکتا ہے کہ جیڑا اپنے والدین واسطے مغفرت اور بخشش دی ہر روز دعا نہیں کرتا۔ پاویں اللہ نے قانون اور ضابطہ بنایا ہے اس بات دا کہ تسی جیڑا عمل کرو گے نیکیاں پہنچن گیاں، لیکن اس دے باوجود قانون تو ہٹ کے اپنے والدین واسطے دعا نہیں کرتا۔ حضرت ابراہیم علیہ السلام دی زندگی ساڑھے سامنے میں نا، ساڑھے سامنے زندگی ہے، اما ہوا ٹورتی رہی ہے صفا مروا تو اج بھی لوگ پائی دے پے نے، اج بھی 7 چکر لا رہے نے، اج بھی پیر چھپے نے پتھر دے اتے حضرت ابراہیم علیہ السلام تے، اج بھی حجر اسود نو چومن واسطے لوگ مر چلے نے کھپ چلے نے۔ یہ دا مطلب کی ہے کہ ابراہیم دے احسان نے دین دے اتے، ابراہیم دین حنیف دی بنیاد ہے، ابراہیم دین حنیف دی اساس ہے، ابراہیم دین حنیف دی جڑ ہے۔
تے اللہ دے سونے رسول نے فرمایا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد. یہ دا معنی پتہ کی ہے؟ اللہم صلی علی محمد وعلی آل محمد. اللہ برکتہ نازل فرما، اے اللہ سلامتیاں نازل فرما، اللہ درجے بلند فرما، اللہ رحمت دے دروازے سارے کھول دے، رحمتہ اندر برکتہ اندر اضافہ فرما. کدے تے؟ محمد محمد دی ذات تے و آل محمد محمد دی آل دے. اللہ کس طرح اگوں کس طرح پڑھنا ہے؟ کما صلیت علی ابراہیم. اللہ جویں ابراہیم علیہ السلام تے برکتاں نازل کیتیاں سانی، ابراہیم علیہ السلام تے رحمتاں نازل کیتیاں سانی. کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم. ابراہیم نے دین تے احسان کیتا ہے، اسلام تے احسان کیتا ہے ابراہیم علیہ السلام نے، اور اللہ نے رہندی دنیا تک احسان دا بدلہ عطا کر دیتا ہے. ویکھو نا بندہ صفا مروہ کردا ہے، صفا تو شروع ہوتا ہے، ٹرتا جاتا ہے مٹھا مٹھا، پھر دوڑ لا کے پھر بچ جاتا ہے، ادھروں پھر آتا ہے مٹھا مٹھا، پھر دوڑ لاتا ہے، 7 چکر لا رہے ہیں. جج بھی بھجتا ہے، وزیر اعظم بھی دوڑتا پیا ہے، کوئی قاری وہ بھی دوڑتا ہے، کوئی امام ہے وہ بھی دوڑتا پیا ہے، جہاں مزدور ہے وہ بھی کوشش ہے میں دوڑ لاواں، جدیاں لتاں نہیں وہ بھی کوشش ہے تھوڑی میں سپیڈ تیز کر لواں. یہ وجہ کی ہے؟ ابراہیم علیہ السلام دی بیوی دوڑی سی، انہوں نے دوڑ لان دی وجہ کی سی کہ وہ دا پتر حضرت اسماعیل علیہ السلام بھوک اور پیاس نال بلکدا پیا سی. وہ دوڑ لا کے وندیاں پئیاں سن، کوئی بندہ مل جائے، کوئی پانی مل جائے، کوئی خوراک مل جائے، کوئی انسان لنگدا نظر آ جائے. یہ وجہ اے سی. لیکن یہ وجہ کی ہے جڑا اسی توڑ توڑ کے چکر لگا رہے ہیں؟ اللہ نے اس بندی دی ادا نو دین دا حصہ بنا دیتا ہے، عمرے دا حصہ بنا دیتا ہے، حج دا حصہ بنا دیتا ہے. حل جزاء الاحسان الا الاحسان، حل جزاء الاحسان الا الاحسان. نبی صلی اللہ علیہ وسلم تبوک تو واپس آئے، نبی پاک جنگ دے گئے نے، تبوک تو واپس آ رہے نے، تے 3 صحابہ، بڑا مشہور قصہ ہے، 3 صحابہ حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اور 2 صحابہ اور جنگ تے نہ جا سکے. پتہ ہے نا اوکھا ٹائم آئے، مشکل ٹائم آئے تے یار ساتھ نہ دین، بھرا ساتھ نہ دین، کوئی سجن ساتھی نال نہ کھلوے تے انہاں دی گلاں پھر ساری زندگی یاد رہندیاں نے. ویلا ماڑے ٹائم میرے نال نہیں سی کھلوتا، اوکھے ٹائم میرے نال نہیں سی کھلوتا. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ چل گیا کہ کعب بن مالک اور نال 2 صحابی جنگ دے نال نہیں گئے. تے واپسی نا مدینہ طیبہ آئے، اے 3 صحابہ آپس اندر گفتگو کرتے پے نے. اللہ دے نبی آئے نا تے پہلو سوچتے پے نے کوئی بہانہ لا دواں دے، کوئی جھوٹ بول دواں دے. پھر انہاں خیال کیتا جھوٹ نہیں بولنا، اگر جھوٹ بولیا جبریل نے آ کے دس دینا جھوٹ پھڑیا جانا ہے. لہذا صاف سیدھی گل کرنی ہے. اللہ دے نبی جی معذرت، غلطی ہو گئی ہے، کوتاہی ہو گئی ہے، جدی بنیاد تے اسی سستی ہوئی ہے، جدی بنیاد تے اسی جنگ تے نہیں جا سکے، معافی منگنی ہے. ارادہ کر لیا. اللہ دے نبی مدینے آئے، مدینے آ کے حضور نے اعلان فرماتا گل سنیا جو اپنا نام ویکھو تہاڈی مہربانی. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ آئے، نبی علیہ السلام نے آندیا سارے اعلان فرما دیتا بھئی کعب بن مالک دی بیوی جڑی ہے الگ ہو جاوے، بچے دے الگ ہو جان، جڑے صحابی جنگ تے نہیں گئے انہاں دی بیویاں الگ ہو جان، بچے الگ ہو جان، کوئی بندے نال کلام گفتگو نہ کرے. حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ مدینے مسجد نبوی دے اندر آندے نے السلام علیکم یا رسول اللہ. نبی پاک نو سلام عرض کردے نے، نبی پاک چہرہ پراں کر لیندے نے، ادھر ہوندے نے پھر سلام کردے نے. اللہ دے نبی چہرہ موڑ لیندے نے، اپنا رخ بدل لیندے نے. حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے میں نبی پاک کول نماز پڑھن جاندا، کوئی بندہ میرے نال گفتگو نہ کردا، اللہ دے نبی بھی میرے نال نہ بول دے. اس طرح
तरह लगता सी जिवें कलेजे ते आरियां चल गईयां ने। हबीबुल्लाह नाराज हो गए, मुहम्मदुर रसूलुल्लाह नाराज हो गए, अल्लाह दे नबी नाराज हो गए। नबी पाक दा दिल दुखिया, जंग दे नाल क्यों नहीं गए, तुसी मुनाफिक हो गए हो। सहाबा इकराम कहने लगे अल्लाह दे नबी जी मुनाफिक हो गए ने। हज़रत काब आंदे ने मैं मदीने के बाजार अंदर चलता, कोई बंदा सलाम का जवाब ही ना देता, कोई बंदा मिलता ही ना, गुफ्तगू ही ना करता। अपना घर हुंदिया बेगाने हो गए, अपनिया बीवियां अपने बच्चे हुंदिया बेगाने हो गए। आंदे मैं छत ते बैठा वां, अल्लाह दे कोलों माफिया मंगना, अल्लाह माफ़ कर दे, अल्लाह वही कर दे। 40 दिन गुजर गए, आंदे मैं छत ते बैठा वां, नमाज पढ़ना पहला इशा दी। सहाबा इकराम दौड़ लाते मेरे को आ रहे हैं, दौड़ लगाते सहाबा इकराम आ रहे ने। हज़रत काब बिन मालिक बयान करते ने मैं नमाज पढ़ के सलाम फेरी, सारे कहन लगे या काब मबरूक मबरूक, या काब मबरूक मबरूक। ऐ काब बिन मालिक तेनू मुबारक होए, अल्लाह ने तेरी माफ़ी कबूल कर ली है, तेरी तौबा कबूल कर ली है। तेरी बरात दे अंदर, तेरी माफ़ी दे अंदर अल्लाह ने जबरील नू कुरान दे के मुहम्मद रसूलुल्लाह दे सीने ते नाज़िल कर दिता है सल्लल्लाहु अलैहि वसल्लम। आंदे मैं थल्ले उतरिया तो मैं ना मस्जिद च गया वा। ये जिहड़ी हदीस बयान कर दें ना काब बिन मालिक, ये वडेरे हो गए ने, बुढ़े हो गए ने, आखिरी वेले इन्हां दियां अखां नबीने हो गए सन, बिनाई चली गई सी। अपने पोतरियां नू हदीस बयान करते पे ने, वाकिया बयान करते पे ने। आंदे ने मैं मस्जिद के अंदर गया, नबी पाक नू मिलिया, मेरे पोतरे गल सुन लवो, जेड़ी दुकान ते काम करना है, को 10 साल को 4 साल को साल काम की, काम छड़ दी, फिर वो खिलाफ ही गल्लां करना पे मालिक दे, शर्म नहीं आती। नबी पाक दा उम्मती है, जिस लाइन के अंदर है, अगर तेरे को तनख्वाह तेन थोड़ी मिलती है छड़ दे। किसी की की मजाल है कि जेड़े मेरे पिछे नमाज पढ़ते हैं उन्होंने खिलाफ को गल करे, मूँह ना भन देवांगा। क्यों? मुक्तदी ने मेरे, उन्हें इमाम मन्ने है, मैं अमीन हाँ, नबी पाक दे मुसल्ले और मिंबर दा अमीन हाँ। असी सारे अमानतदार हाँ, किदे अमानतदार हाँ? लोगों की इज्जतां दी अमानतदार हाँ। हज़रत काब बिन मालिक अंदर मैं गया मस्जिद अंदर, अपने पोतरियां गल सुना रहे हैं, पोतरियां आंदे ने पोतरियो जो मैं मस्जिद पहुंचया, तलहा बिन उबैदुल्लाह रज़ी अल्लाह तआला अन्हु, क्या बात है, सहाबा इकराम दी अज़मत दी क्या बात है। फरमाते ने मैं मस्जिद अंदर पहुंचया तो सब तो पहला हज़रत तलहा बिन उबैदुल्लाह सारे सहाबा भी जो उठे खड़े होए तो खड़े होकर दौड़ के मेरे वाल आए तो मैनू मिले, कहने लगे मुबारक होए। आंदे ने पोतरियो उस तलहा बिन उबैदुल्लाह दा उठ के मिलना अज भी मैनू याद है, उहदा एहसान अज भी मैनू याद है, उठ के मिलना एहसान अज भी मैनू याद है। हल जज़ाउल एहसानी इल्लल एहसान, ये मुहम्मद रसूलुल्लाह दी सीरत दा बेहतरीन पहलू है। लम यशकुरिन्नासा लम यशकुरिल्लाह, जेड़ा बंदा इंसाना दा शुक्रिया अदा नहीं कर सकता और रब दा शुक्रिया किवें अदा करेगा। हल जज़ाउल एहसान, अगर नेकी अल्लाह वास्ते कीती होए, नेकी करन तो पहले नीयत अल्लाह दी रज़ा होए, लिल्लाहियत होए कि मैं एहसान करना, नेकी करना, ਇਹਦਾ बदला अल्लाह को लेना है। और जिदे ते नेकी की जा रही है वह भी इस चीज़ का अज़म और जज़म कर लवे, इरादा कर लवे पुख्ता, ए मेरे ते नेकी करता है, ਇਹਦਾ बदला मैं बेहतरीन अदा करना है। अगर ਉਹਦੇ मुकाबल बदला नहीं अदा कर सकता, अल्लाह के सोने हबीब ने फरमाया फिर ਉਹਦੇ वास्ते रज रज के तन्हाई अंदर दुआवा कर, इन्नी दुआ कर तेरा दिल मुतमिन हो जाए। अल्लाह अकबर कबीरा। नबी पाक दे सहाबी ने हज़रत साहिब कलमा पढ़न तो पहला ना नबी पाक दे पार्टनर सर रल के कारोबार करते सन, तजारत करते सन, अल्लाह के नबी और हज़रत साहिब रज़ी अल्लाह तआला अन्हु। फरमाते ने जब मैं कलमा पढ़िया मुसलमान होया तो नबी पाक ने सहाबा नू फरमाया, ऐ मेरे सहाबा
اے جڑا صاحب کلمہ پڑھن تو پہلو میرا تاجر سی، میرے نال تجارت کرتا سی، کاروبار کرتا سی، اور نبی پاک نے فرمایا مرحباً بأخیہ و شریکی لا یماری ولا یداری، مرحبا صاحب، اے میرا پرائے، اے میرا شراکت دار ہے، میرے نال تجارت کرتا سی، لا یماری ولا یداری، کاروبار دے درمیان کم کرن دے درمیان اینے کدی میرے نال جھوٹ بھی نہیں بولیا، کدی میرے نال جھگڑا بھی نہیں کیتا، کدی میرے نال دھوکے بازی بھی نہیں کیتی۔ اللہ دے نبی تعریف کرتے پے نے، اللہ دے نبی دی صفت بیان کرتے پے نے۔ حل جزاء الاحسان ہی پہلے عرض کیتی ہے، مشرک نے رب دے احسان نو نہیں پہچانیا، رب دے احسان نو نہیں جانیا، تاں دے شرک کردا مردا پیا ہے۔ بدعتی بندے نے محمد رسول اللہ دے احسان نو نہیں پہچانیا، تاں تے بدعت کردا مردا پیا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم سفر تے جا رہے نے، نبی علیہ السلام سفر تے جا رہے نے تے آرام کیتا، رات نو سو گئے، دن چڑھیا، سورج دی کرناں نکل آئیاں، تہجد بھی نہیں پڑھی گئی۔ اے نبی پاک دی زندگی دی پہلی نماز جڑی قضا ہوئی ہے، تہجد بھی نہیں پڑھی گئی، فجر بھی نہیں پڑھی گئی۔ سارے صحابہ آرام فرما رہے نے، لیٹے نے، ستے نے، جاگ آئی۔ سب تو پہلو حضرت ابو بکر صدیق اٹھ کے تحمل مزاج سن، انتہائی شریف النفس آدمی سن، سیدنا صدیق رضی اللہ تعالیٰ عنہ اٹھے تو نال حضرت عمر اٹھے تو جلالی طبیعت سی، انہاں واسطے نہ ہونی ہو گئی کہ فجر دی نماز جماعت تو بغیر رہ گئی ہے، اسی فجر جماعت نہ پڑھ لئیے تے اولیاء اللہ دے درجے دے فائدہ ہو جانے ہاں، انہاں دی قضا ہو جائے، انجی لگتا ہے کہ قیامت آ گئی ہے۔ حضرت عمر اٹھے، اللہ اکبر اللہ اکبر، نبی پاک نے آواز سنی، اور صحابہ کرام اللہ دے سونے رسول دی نیند دا بڑا خیال رکھتے سن۔ حضرت اللہ دے نبی اٹھے، آپ نے فرمایا جلدی چلو، اس جگہ تو جلدی چلو، نماز قضا ہو گئی ہے، پانی چاہیے وضو واسطے۔ اگے بھی حدیث سنی تساں، حضرت علی نو بھیجیا، نال کسے بندے نو بھیجیا، صحیح بخاری شریف دی حدیث ہے۔ دو صحابی گئے نے، پہنچے، ایک عورت جا رہی ہے پانی لے کے، روکیا، فرمایا سانو یا رسول اللہ نے بھیجا ہے، اللہ دے نبی نے بھیجا ہے۔ اس عورت کو کوئی نہیں پتا کہ اللہ دے نبی کون نے، رسول اللہ کون نے، خیر انہاں پانی عورت نو نال لیا، اور عورت نو پوچھیا پانی کتوں لے کے آئی ہے؟ اس بی بی کہن لگی ایک دن تے ایک رات دا سفر کر کے اینی دور گئی ہیں تے اتھوں پانی لے کے میں آئی ہوں۔ اسی تے پانی دا مول نہیں دے سکتے، پانی دے کوٹ دا مول اسی نہیں ادا کر سکتے اللہ دا، تے گلے نہیں مکدے، ٹھڈ بھرے نے، اللہ نال ناراض ہاں سی۔ انہاں لوکاں دا کی سی کہ رب راضی ہو جاوے، اسی انہیں رب سانو راضی کر دے، اندر بھرے نے، دل کالے ہو گئے نے، میں اپنی گل کرنا وا، اندر کالے نے، سیاہ نے، کہ اللہ سانو راضی نہیں کرتا پیا، دنیا دیا چار چھلاں دے کے، کاش پتہ چل جائے مینوں اور سانو کہ دنیا کی ہے، دنیا چیز کی ہے۔ عورت نال آئی، اللہ کے نبی دے صحابہ بھی بیٹھے نے، ایک صحابی نو غسل دی جنابت، انہیں غسل دی حالت اندر سی، غسل کرنا سی، انہوں غسل دی ضرورت سی، باقی صحابہ نو پانی پین دی ضرورت سی، وضو کرنا سی۔ نبی پاک دے کول عورت آئی ہے، عورت کہنے لگی میرے بچے یتیم نے، میں بیوہ ہاں، بڑی دور دا سفر کر کے میں پانی لے کے آئی ہاں، تو تسی میرے پانی دا کی حال کردے پے ہو، میں بڑی دوروں آئی ہاں۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے پانی پکڑیا، نبی پاک نے جنہیں صحابی نے غسل کرنا سی انہوں پانی دیتا، نبی پاک نے صحابہ کرام نے سارے وضو کیتا، نبی پاک نے نماز پڑھی، سورج نکلے ہے، دن چڑھے ہے، نبی پاک نے جماعت کرا کے نماز پڑھی ہے فجر دی۔ اللہ کے نبی فرماتے نے میرے صحابہ
جدے جدے کوئی اناج ہے، کوئی گندم ہے، کوئی جو ہے، کوئی آٹا ہے، سارے کٹھے کرو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں نبی پاک نے کہ پلڑے دے اندر، پلی دے اندر سارا سامان رکھیا، عورت کو سواری تے بٹھایا، سامان اگے رکھ دیتا۔ صحابہ بیان کرتے ہیں عورت ویندی پئی ہے، جس مٹکے دے اندر پانی سی نبی پاک نے جدو پانی تقسیم کیتا، جدو میں پانی لے کے آئی سا پانی فل سی تے جدو سارے نو تقسیم کر دیتا، میں ویندی کی پئی ہاں پانی اگے اینا سی، پھر اینا پانی ہو گیا۔ نبی پاک دے ہاتھاں دی برکت سی۔ عورت اپنے قبیلے وال چلے گئی سامان لے کے، پنڈ والے کہن لگے، شریکہ برادری سجن سارے کہن لگے لیٹ ہو گئی ہے۔ انہیں سارا واقعہ سنایا، میں اس طرح گئی سا، لیٹ ہو گئی سا، لیٹ ہونے کی وجہ ہے وے اوتھے نے انہیں اس عورت نے ایک بات کہی، کہن لگی میں پورا علاقہ چھان مارے ہے، رشتہ داری بھی ہے، برادری بھی ہے، بڑی بڑی جگہ تے گئی ہاں، بڑے بڑے انسان، بڑے بڑے لوگ ملے نے، لیکن اینا با اثر اور مؤثر انسان میں آج تک نہیں دیکھیا۔ ایڈا چنگا بندہ پانی دا گھٹ کی دے دیتا ہے، انہیں منو سازو سامان دینا لد کے بھیج دیتا ہے۔ اور پانی دے جدو پانی دے کے اللہ دے نبی نے واپس سامان دے کے بھیجیا نا، اوتھے بھی اللہ دے نبی نے ایک بات کہی، آپ نے فرمایا بی بی ولیکن اللہ سکانا، سانو پانی کنے پہ ہے؟ اللہ نے۔ اسی کدا کھانے ہاں؟ بولو اسی کدا کھانے ہاں؟ اسی کدا پینے ہاں؟ اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نہیں کھاندے، کیوں؟ اللہ دے نبی مخلوق نے، خالق اللہ ہے۔ اسی علی حجویری دا نہیں کھاندے، علی حجویری مخلوق ہے، خالق اللہ ہے۔ اگر ہے گلا کرن دے نال نہیں کوئی آندا تے نہ ہے، اے حق ہے، اے دین ہے۔ ممبر تے بہ کے اگر میں ڈنڈی مارا پھر مینوں آندے نے قرآن دی مار وگے، جا تینوں قرآن دی مار وگے۔ ممبر تے کھلو کے جھوٹ بول دے ہو، ممبر تے کھلو کے لوگوں کو کسے کہانیاں سنان دے ہو۔ آخری بات سن لو، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی بیوی ہے ام میمونہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے پانجے نے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہما۔ اپنی خالہ نو کہن لگے خالہ جان میں نبی پاک دی نماز فجر ویکھیے، ظہر ویکھیے، عصر ویکھیے، مغرب عشاء ویکھیے، نبی پاک دے جہاد کرن دا طریقہ ویکھیا ہے، نبی پاک دی اشراق پڑھن دا طریقہ ویکھیا ہے، میں نبی پاک دی نماز تہجد ویکھنا چاہنا ہوں۔ فرمایا آجو، رات نو پانجے سن، سو گئے۔ اللہ دے نبی بھی آرام کرتے پے نے، عبداللہ بن عباس چھوٹے بچے نے، اے بھی آرام کرتے پے نے۔ آدھے نے رات دا ٹائم ہویا تہجد دا، اللہ دے نبی اٹھے، آپ نے وضو کیتا، وضو کر کے 2 رکعتاں پڑھیاں تے میں آپ دے کھبے پاسے کھلو گیا، نبی پاک نے پچھو ہاتھ کر کے نا کنوں پھڑ کے آپ نو اپنے سجے پاسے کر لیا۔ اے پوری حدیث ہے۔ آدھے نے آپ پھر لیٹ گئے، وہ جڑا پانی دا لوٹا سی نا وہ خالی ہو گیا تے میں لوٹا پکڑیا، لوٹے دے اندر پانی بھر کے رکھ دیتا۔ اللہ دے نبی اٹھے، آپ نے فرمایا میمونہ پانی تو بھرے ہے؟ فرمایا نہیں یا رسول اللہ، ہو سکتا ہے اس بچے نے بھر دیتا ہوئے پانی، اس بچے نے پانی رکھ دیتا ہوئے، لوٹے اندر پانی پا دیتا ہوئے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت عبداللہ بن عباس فرماندے نے اللہ دے نبی نے اس طرح نا ایک ہاتھ تو سر تے رکھی ہے، ایک ایتھے رکھی ہے، منہ کھولیا، آپ نے اپنا لعاب دہن پایا منہ دے اندر۔ اور اللہ دے نبی نے ایک بات کہی، اللہ دے نبی نے فرمایا اللہم اے میرے اللہ عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ قرآن دا فہم عطا فرما، حدیث دا علم عطا فرما دے۔ عبداللہ بن عمر دی عمر 14 سال سی، فرمایا کرتے سن مینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو میں وضو کروایا سی، اللہ دے نبی نے مینوں احسان میرے تے کیتا، نیکی دا بدلہ اللہ دے نبی نے مینوں عطا کیتا، اپنا لعاب بھی میرے منہ اندر پایا، میرے واسطے دعا بھی کیتی۔ 14 سال میری عمر ہے۔ صحابہ کرام حضرت عبداللہ بن عباس فرمایا کرتے سن، اور نبی پاک دے صحابہ بات سن لو، قرآن دی کوئی عید، قرآن دا کوئی لفظ، قرآن دی کوئی صورت جدے وچوں مرضی میرے کو قرآن دی تفسیر سن لو، مینوں نبی پاک دا احسان یاد ہے۔ تو پانی پیاندا اللہ دے رسول نو، اللہ دے نبی اینی وڈے احسان دا بدلہ، نیکی دا بدلہ عطا فرماندے۔ حل جزاء الاحسان الا الاحسان، نبی پاک دی زندگی دا خلاصہ جے۔ اور بہترین الفاظ
اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا کرتے ہیں جزاک اللہ اللہم اکثر مالہ و ولدہ واغفر لہ وارحمہ جزاک اللہ ایدہ بدلہ تینوں اللہ عطا کرے اللہ سانوں بھی اللہ دے احسان یاد رکھن دی توفیق عطا فرمائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے احسان یاد رکھن دی توفیق عطا فرمائے انسانہ دے احسان یاد رکھن دی توفیق عطا فرمائے اللہ سانوں والدین دے احسان یاد رکھن دی توفیق عطا فرمائے اقول قولی ھذا استغفر اللہ آخر دعوانا الحمدللہ رب العالمین